کھلوتا دا واں۔ تے کھلو کے جیہڑا نا ویڈیو بنا رہیا۔ ایہہ سول جے۔ تے ایس طرح سمجھ لو کہ سارا سول جیہڑا نا، ایہہ ایتھوں لے کے سدھا اوہ ٹاہلیاں تک۔ تہانوں زوم کر کے دس دینے آں۔ ایہہ سکول اے راج پورے دا۔ ایہہ سول تک جیہڑا نا سارا پانی تقریباً جیہڑا نا پھردا پیا۔ تے ایہدا کوئی حل نہیں ہو سکیا۔ تے راج پورا جے، منجی ایہناں دی وی کوئی نہیں لگی۔ رحمت تے ہوئی اے بارش دی، پر ایہہ تے نہیں نا ہن جیہڑا علاقہ اے، ایہہ دروئی، ایہہ جنی وی ساڈے پنڈ دی زمین اے، کچھ راج پورے، ساری مر گئی اے۔ لہٰذا ایہہ سارا پانی جیہڑا نا ویل the شکل جیہڑا نا، ایہہ درمان توں ٹردا پانی، سارا ویل the well آؤندا اے۔ اگوں ساڈا سول وی سارا ٹٹ گیا دا اے۔ ایہہ ہن مٹی پائی سی، ایہہ وی تھوڑی جیہی ہویا سی، تھوڑا جیہا گھٹیا سی پانی، دو دھپاں لگیاں تے اسیں مٹی شٹی پا کے جیہڑا راہ شاہ صحیح کیتا۔ اج فیر بارش ہو گئی اے، سول فیر ٹٹ گیا۔ تے یا تے ایتھے نہر نکلنی چاہیدی اے۔ تے لہٰذا فیر ملنے آں دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ تے thank for watching دوستو، اللہ حافظ۔ تے لوکی جا رہے نیں، کچھ گڈیاں کڈھن تے کچھ اونج وی وچارے بیٹھے دے نیں۔ ایہہ کیونکہ فارغ ٹائم فیر لوکی بہہ بہو جاندے نیں اک دوسرے۔ ایہہ کچھ جیہڑا نا مہمان وغیرہ آ رہے نیں۔ تے ایہہ کیا، ایہہ سول جے سارا جتھے ایہہ تہانوں لبھدے پئے نیں، ایہہ سارا سول جے، سارا سول تردا پیا جے۔ ایہہ کیا راج پور والی سائیڈ توں کافی زیادہ لوک آندے پئے نیں۔ Thank for watching دوستو، اللہ حافظ۔